سائیں، کوئی مکے جاوے، مدینے جاوے، نجف دے منکر دی سوچ ویکھو۔ کوئی تاں کڑمے نوں ونج کے آکھے، علی دا گھر وی خدا دا گھر ہے۔ کوئی تاں کڑمے نوں ونج کے آکھے، علی دا گھر وی خدا دا گھر ہے۔ اور سائیں کہ سردار دنیا دے کمی جس دے، میں اس نوں دوویں جہان لکھاں، ملک صاحب، میں اس نوں دوویں جہان لکھاں، قوسین سدرہ نہ عرش اعظم جے دل دے گھر دا مہمان لکھاں۔ سائیں خدا سدائیندا ہے جس دا ذاکر، میں محسن اس دی کی شان لکھاں۔ اس توں وڈا عمل نہ کوئی جے بندہ ہو کے قرآن لکھاں۔ سائیں، عبادت تاں ساری رات کیتی رکھیے تاں بہت کم ہے۔ میں تہاڈے آلے پاسے ہٹدا پیاں۔ اک بولی میرا بھائی عدیل احمد عدیل بہت خوبصورت حاضری لوا گیا ہے، مولا سلامت رکھس۔ اک بولی تے اس توں بعد دو ترے دوہڑے تے مڑ علی علی۔ سائیں، کچھ پرانے دور دے وچ نا بھائی جان، پچھاں جا کے تھوڑا جیہا بولی نال اٹیچ ہونا تساں، کہ ڈولی چڑھدی نوں ماں سی اے آکھیا۔ طارق بھائی، عاقب بھائی، سائیں ڈولی چڑھدی نوں ماں سی اے آکھیا، تیرے ہتھ لجاں ساڈیاں۔ بسم اللہ، سلامت رہو جی، مولا سلامت رکھے جی۔ تیرے ہتھ لجاں ساڈیاں۔ اور بھائی جان دوہڑا بالکل ہی اپلائیڈ فار، اسے پلیٹ فارم توں آغاز پیا کرنا دوہڑے دا۔ مولا سلامت رکھے سائیں۔ بھائی جان میرے لئی توجہ کرنی، میں خصوصاً دوہڑا اللہ دی قسم کوئی نہ پڑھنا، تیری محبت توں پڑھدا پیا ہوں کہ جیہڑا سن کے سد نوں سد دیندا، سارے یار ہنیرن رج دے۔ بسم اللہ، بھائی، بسم اللہ، عدیل بھائی، ولایت بھائی، جیہڑا سن کے سد نوں سد دیندا، سارے یار ہنیرن رج دے۔ گھٹ لبھدن محسن سونہہ رب دی، اس دور اچ بیلی چج دے۔ بھائی جان، گھٹ لبھدن ملک صاحب، گھٹ لبھدن محسن سونہہ رب دی، اس دور اچ بیلی چج دے۔ بھائی جان، ودھ کوڑ فریب تے شہرت گئی، ودھ کوڑ فریب تے شہرت گئی، نالے عارضی سانگن اج دے۔ جیہڑے کر کے گل ہن گل تے راہندے، کدے ٹر گئے راکھے لج دے۔ جیہڑے کر کے گل ہن گل تے راہندے، کدے ٹر گئے راکھے لج دے۔ بھائی جان، ہک شعر میں انجی آپ دے دل نال تینوں سنائیندا پیاں۔ پیارے بھائی جان، جناب بھائی عباس کھوکھر، ملک ارشد، تہاڈیاں سماعتاں دے حوالے پیا کرنا کہ انہاں چن مخموری اکھیاں نوں نہ سجن جھکا مینوں ویکھن دے۔ بسم اللہ۔ نہ سجن جھکا مینوں ویکھن دے۔ بھائی عباس، رکھ سامنے نظراں نظراں دے، اکھ اکھ اچ پا مینوں ویکھن دے۔ سائیں، اکھ اکھ اچ پا مینوں ویکھن دے۔ اور توجہ کرنی ہے سائیں کہ اوہلا کر کے کالیاں زلفاں دا، نہ شکل لکا مینوں ویکھن دے۔ تیرے ساہ اچ ساہ ہن محسن دے، نہ مار مکا مینوں ویکھ۔ تیرے ساہ اچ ساہ ہن محسن دے، نہ مار مکا مینوں ویکھن دے۔ اور سائیں، جیہڑا سر توں سٹیا ای محسن دا، او سٹے ہوئے بھار دا سائیں بن۔ کاظم بھائی، جیہڑا سر توں سٹیا ای محسن دا، او سٹے ہوئے بھار دا سائیں بن۔ ویکھیں سیک خزاں دا ساڑ نہ جاوے، میری یار بہار دا سائیں بن۔ اور عباس بھائی، متاں تیری ڈھل توں مر نہ جاوے، جھب اپڑ بیمار دا سائیں بن۔ تینوں ٹھاندی اے لجپالیاں دی، میرا چن دستار دا سائیں بن۔ تینوں ٹھاندی اے لجپالیاں دی، میرا چن دستار دا سائیں بن۔ اور میں صرف دو شعر جناب عاقب ستیانوی صاحب نوں بطور سبق واسطے سنائیندا پیاں، میرے استاداں دی جا ہن۔ سائیں عاقب بھائی، تہاڈے قدماں تے رکھدے آں کہ مت پوچھیے کہ میں کیا ڈھونڈ رہا ہوں۔ مت پوچھیے کہ میں کیا ڈھونڈ رہا ہوں، جل جل کے آگ کے بگولوں میں صبا ڈھونڈ رہا ہوں۔ جل جل کے آگ کے بگولوں میں صبا ڈھونڈ رہا ہوں۔ بھائی جان میرے لئی توجہ کریں، مصرع تیریاں سماعتاں دے حوالے پیا کرنا۔ سئیں، تجھے تو تیری قسمت کا لیکھا مل گیا، میں تو اب بھی زلیخا کی ردا ڈھونڈ رہا ہوں۔ میں تو اب بھی زلیخا کی ردا ڈھونڈ رہا ہوں۔ اتھائیں شعر تیری سماعتاں دے حوالے کر چھڈاں بھائیا۔